السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين۔ سیانے کہندے نے جیڑی ہووے خواب بیڑی ہوندی ہے اس دی تعبیر چنگی، تے کئی پھل کھاون وچ ہن کوڑے پر ہوندی ہے انہاں دی تاثیر چنگی، تے بندیاں وچوں کئی بندے ہن انج دے وچوں گندے تے اتوں تصویر چنگی۔ او چنگا اس نو جان تو اے سعید، جس بندے دی ہووے اخیر چنگی۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد
بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرف روزہ انور تے کروڑ ہاتھ درود دی برکھا برسائے۔ ناظرین محترم، میرے ذمہ آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع سیدنا سلیمان علیہ السلام دی بادشاہت دا تذکرہ خیر کرنا چاہنا۔ سیدنا داؤد علیہ السلام دے لخت جگر نے سیدنا سلیمان پیغمبر اور سیدنا داؤد علیہ السلام بڑے ہی جنگجو اور بہادر انسان اور پیغمبر سن۔ جناب طالوت اور جالوت دو بادشاہ دنیا اندر گزرے نے۔ طالوت جڑا ہے حق اتے رب دا فرما بردار، اور جڑا جالوت ہے باطل اتے اور رب دا نافرمان۔ سیدنا داؤد علیہ السلام نے جناب طالوت علیہ السلام دا ساتھ دیتا، اور ساتھ دے کے سیدنا داؤد علیہ السلام نے جالوت نو جڑا ہے قتل کیا۔ میرے بھائیو، جس طرح آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 313 صحابہ بدری عطا کیتے سن، اسی طرح اللہ پاک نے طالوت نو جڑا ہے 313 بندے عطا کیتے سن۔ انہاں اندروں نمایاں سیدنا داؤد علیہ السلام سن۔ سیدنا داؤد علیہ السلام اللہ پاک دے پیغمبر، اور ایسے پیغمبر کہ اللہ پاک نے بڑی عظمت شان عطا فرمائیے۔ میرے بھائیوں نے دی آواز ہی اتنی پیاری کہ زبور کی تلاوت کر دے، پرندے جڑے اپنا اتھے جتھے جاندے اسمان اتھے رک جاندے، اور جڑے پہاڑ نے سیدنا داؤد علیہ السلام دی زبور دی تلاوت سن کے جھک جاندے، اور سیدنا داؤد علیہ السلام نو سلام کر دے۔ میرے بھائیو، اس سیدنا داؤد علیہ السلام دی عظمت اور شان ہے۔ ایک ہی وقت دے اندر جناب سیدنا داؤد علیہ السلام نو اللہ پاک نے حاکم بھی بنایا، اللہ پاک نے نبوت بھی عطا کی تھی، اور اللہ پاک نے ایک ہی وقت دے اندر سیدنا داؤد علیہ السلام نو بڑی ساری عظمت تے شان تے مقام عطا کیتا ہے۔ لیکن سیدنا داؤد علیہ السلام تو بعد جدو دنیا تو چلے گئے، اللہ پاک نے سیدنا سلیمان علیہ السلام نو انہاں دا وارث بنایا۔ میرے بھائیو، سیدنا سلیمان علیہ السلام نو اللہ پاک نے نبوت بھی عطا کی تھی، اور اللہ پاک نے نبوت دے نال نال بادشاہت بھی عطا کی تھی۔ اور سیدنا سلیمان علیہ السلام نے اللہ پاک دے کے دو دعاواں کیتیاں نے۔ کنیاں دعاواں کیتیاں نے میرے بھائیو؟ دو دعاواں کیتیاں نے، جیدہ تذکرہ اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَوَرِثَ سُلَيْمَانَ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔
اللہ پاک دے گے سیدنا سلیمان علیہ السلام نے دعا کی تھی، اے اللہ مینوں بادشاہت انج دی عطا کرنا کہ میرے تو پہلا بھی انج دا بادشاہ دنیا اتے نہ گزریا ہوئے، اللہ میرے تو بعد قیامت تک بھی کوئی بادشاہ انج دا نہ آئے، یعنی کہ اللہ جڑی مینوں بادشاہت دینی ہے مختلف ہوئے، اللہ میری بادشاہ سب نالوں اعلیٰ ہوئے۔ سیدنا سلیمان علیہ السلام نے دعا کی تھی، لیکن اس دعا تو پہلا ایک اور دعا پہ کر دینے، فرمایا رب اغفر لی وہب لی ملک لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب۔ میں دعا کر دینے، قال رب اغفر لی، اللہ سب تو پہلا مینوں معاف جا کر، اللہ میری معافی جا کر، اللہ میرے گناہاں نوں معاف کر دے۔ سیدنا سلیمان علیہ السلام نے پیغام کی دیتا ہے، دنیا دی بادشاہت تے دنیا دا جناب تخت جیڑا ہے، دنیا دی جناب شان و شوکت ایک دن مک جائے گی، لیکن کامیابی اے وے کہ اللہ پاک بندے نو معاف کر دے، اللہ پاک بندے دے گناہ معاف کر کے آخرت دے اندر کامیاب کر دے۔ فرمایا قال رب اغفر لی وہب لی ملک لا ينبغي لأحد من بعدی انک انت الوہاب۔ اللہ پاک دے کے پہ دعاواں کر دینے، اللہ دنیا دی بادشاہت، اللہ دنیا دیا رونقاں، اللہ دنیا دا شان و شوکت تائیں پھبدائے آخرت کامیاب ہو جائے۔ ومن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ کامیاب بندہ ہوئے جنہوں اللہ پاک نے آخرت دے اندر عذاب تو بچا لیا ہے، کامیاب بندہ ہوئے کہ جیڑا آخرت دے اندر جنت اندر چلا گیا ہے۔ سلیمان علیہ السلام جناب اللہ پاک دے کولوں مغفرت پہ منگ دینے، بادشاہ تو پہلا آخرت دی کامیابی منگ دے پینے، بادشاہ تو پہلا عذاب نار تو پہ پناہ منگ دینے، اللہ آخرت کامیاب کر دے۔ میں تے معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، تو ہے مولا غفور الرحیم بڑا، میرے تے کر دے کرم تو کریم بڑا، میری بخشش جا کر، میری بخشش جا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ آئیے سیدنا سلیمان علیہ السلام اللہ پاک دے کے پہ دعا کر دینے، ہن اللہ پاک دے کے دعا کر دینے، اے اللہ سونیا مینوں بادشاہت چاہیدی انج دیئے، پہلا بھی کوئی دنیا تے بادشاہ نہ گزرے ہوئے، آخرت تک قیامت تک میرے تو بعد انج دا بادشاہ نہ آئے۔ تے سیدنا سلیمان علیہ السلام پہ دعا کر دینے، فرمایا والی سلیمان الریح غدوها شهر ورواء
وضاؤها شهر وعسلنا له عين القطر ومن الجن ومن يعمل بين يديه بإذن ربه ومن يزغهم منهم عن أمرنا نزغه من عذاب السعير. اے سیدنا سلیمان علیہ السلام نے اللہ پاک دے اگے دعاواں کیتیاں نے. اللہ نے پھر بادشاہت کنج دی عطا کیتی ہے. اللہ پاک نے فرمایا جا سلیمان علیہ السلام میں تینوں 3 لشکر عطا کراں گا. کنے لشکر؟ 3 لشکر عطا کراں گا. ایک لشکر پرندیاں دا ہوئے گا. اے سلیمان علیہ السلام جی پرندے گلاں کرنگے میں تینوں گلاں سمجھا دیاں گا. پرندے گفتگو کرنگے سلیمان تو گفتگو سنے گا. پرندیاں دیاں بولیاں جانن لگ جائے گا. فرمایا دوسرا لشکر میں تینوں جنہ دا دیاں گا. جن تیرے تابع کر دیاں گا. جناب تیسرا لشکر تینوں میں انسانہ دا دیاں گا. بادشاہت نو کامیاب کرنے واسطے 3 چیزاں دی اج بھی ضرورت ہے کہ بادشاہت کامیاب کنج ہوندی ہے. بندے کولوں 3 فوجاں ہون. ایک جناب نیوی ہوئے جڑی زمین دے اندر کم کرنے والی ہوئے. اے جناب جنہ دی فوج ہے. ایک زمین دے اوپر کم کرنے والی جیدا نام آرمی ہے. آرمی ہوئے. تیسری جناب ایئر فورس ہوئے جناب جڑی ہوائی فوج ہوئے. اللہ پاک نے ہوائی فوج پرندیاں نو بنا چھڈیا اے. 3 فوجاں اللہ پاک نے سلیمان علیہ السلام نو عطا کیتیاں نے. اللہ پاک نے سیدنا سلیمان علیہ السلام نو یہ 3 بادشاہت عطا کر کے کامیاب بادشاہت بنا چھڈیے. فرمایا والی سلیمان الریح غدوها شهر ورواؤها شهر. سیدنا سلیمان علیہ السلام دا تخت بنا پیارا ہے. ایک دن اپنے تخت تے سوار ہوئے دیکھیا جی اللہ پاک نے ہواواں نو تابع کر چھڑیا ہے. جناب اپنے تخت تے سوار ہو کے پہ پرواز کر دینے ہوائی جہاز رب نے تخت نو بنا چھڑیا ہے. انج پہ چل دیاں تھلے ایک زمیندار اپنے کھیتاں نو پانی لاؤن والا ہے. انہیں اپنی نظر سمانا والا چکی ہے تے چک کے سیدنا سلیمان علیہ السلام نو ویکھیا ہے. انہاں دا تخت ویکھیا ہے تے کہندے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نال پہ مسکراندے نے. سیدنا سلیمان علیہ السلام نے انہاں دا مسکرانا دیکھیا ہے تے نالے ویکھیا چہرہ چوک کے تخت والا پہ ویندے نے تے پتہ نہیں کی پہ کہندے نے. لیاتا تخت موڑ کے زمین اندر اتاریا تے زمیندار دے کولوں پہنچ گئے نے. او کہندے اللہ والیا سبحانہ واللہ کی ویندا سے. اے کہن لگا کچھ نہیں اے سلیمان پیغمبر تہاڈا میں تخت پیا ویندا سا. فرمایا تخت تے پیا ویندا سا تے مسکرا کے گلاں کی کردا سا. کہندا سلیمان پیغمبر کوئی گلاں نہیں جیڑی میں گل کیتی ہے سن لے. میں آکھیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سیدنا سلیمان پیغمبر کہن لگے سن بندیا گل میری. ایک دن آئے گا سلیمان دی بادشاہت مک جائے گی. سلیمان دنیا چھڑ جائے گا. تخت بھی ختم ہو جائے گا. وقت بھی ختم ہو جائے گا. ہر چیز فنا ہو جائے گی. جڑا تو سبحان اللہ
آکھیئی سن لے قبر اندر بھی تیرے نال جائے گا تے حشر اندر بھی تیرے نال جائے گا۔ اے سبحان اللہ دیاں پہیاں برکتاں نے، اللہ پاک دے ذکر دیاں برکتاں نے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ پاک دا پہ ذکر کریا کرو، اللہ پاک دی تسبیحات بیان کریا کرو۔ سیدنا سلیمان علیہ السلام نو ویکھن والا بندہ کہندا ہے سبحان اللہ، سبحان اللہ۔ سلیمان جنہ مرضی اونچا ہو جائے، تیرا تخت جتنا مرضی ہواواں چوٹے، سبحان اللہ میرا رب پاک ہے، سلمان تو مقابلہ نہیں کر سکتا میرے رب دا ہے۔ یعنی کہ سمجھانا کی چاہتے نے تخت وقت مک جان گے، رب دی خدائی باقی رہ گئی، اللہ پاک دا ذکر کرنا ہے۔ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی، کس نے چمکتا دن بخشا، رات سہانی کس نے دی، اسی کے گن گاتے ہیں، اسی کے گن گاتے ہیں، ابراہیم خلیل اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ آئیے سیدنا سلیمان علیہ السلام نے اللہ پاک کے دعا کیتیاں نے، فرمایا وَبُشِّرَ سُلَيْمَانُ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ وَهُمْ يُوزَعُونَ۔ اللہ پاک نے تین لشکر دا کر چھڑے نے۔ ایک دن سیدنا سلیمان علیہ السلام نے تین لشکران نال لے آئے، لشکر انسانہ دا بھی لے آئے، لشکر جنہ دا بھی لے آئے، لشکر پہ پرندہ دا بھی لیندے نے، تے لے کے انج سفر شروع کر دیندے نے، پہ سفر کرتے جا رہے نے، لیکن ایک راستے دے اندر عجیب بھی واقعہ ہویا ہے۔ فرمایا حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ اے پیغام رب نے دکھا پیغام دیتا ہے، لشکر جا رہے ہیں تے رستے اندر جناب کیڑیاں دی بستی آ گئی ہے۔ سورت نمل رب نے، نمل دا مانا گھندا ہے کیڑی عربی دے اندر ہے، رب نے بستی اگے آئی ہے کیڑیاں دی۔ ہن کیڑی کی کہندی ہے آؤ بھج کے میری گل سنو، جلدی جلدی میری گل سنو، بہنا تو بھی آ تے بھراوا تو بھی آ، آجو جلدی میری گل سنو۔ تے ساریاں جمع ہو جاندیاں نے، کہندی ہے لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ گل سن لو، سلیمان پیغمبر بھی آ رہے ہیں تے اودے لشکر بھی آ رہے نے۔ او کیڑیو گل سن لو، اساں ہے نکیاں نکیاں پیراں تھلے آن کے تباہ و برباد ہو جاویاں گیاں۔ لا یحطمنکم، جلدی جلدی کرو، اپنی کھٹاں دے اندر جا وڑو، اپنی رڈاں دے اندر جا وڑو۔ اے پیغام میں جدی امت نو رب نے سورت نمل بنا چھڈی ہے، بنائی کیوں ایک کیڑی دی کیڑیاں نال ہمدردی ہے۔ دنیا تے بھائی بھائی دا دشمن بنے پھردا ہے، برادری والے برادری دے دشمن بنے پھردے نے، ایک دوسرے نو مارنا تے نقصان پہنچانا چاہندے نے۔ دنیا ایڈی بے حس ہو چکی ہے، روڈ دے تے جاندے بندے دا ایکسیڈنٹ ہو جائے تے لوگ سب تو پہلا اودیاں جیباں خالی کر دینے، سب تو پہلا اودے پیسے نکال دینے، موبائل قبضے دے اندر کر دینے۔ اوے بے ایمانو کیڑی دا پیغام ہے جڑا ہمدرد بنے، رب دا تذکرہ آسماناں تے کردا ہے، رب دی عظمت بڑی بلند کردا ہے۔ کیڑی نے ہمدردی کیتی ہے، رب نے
सूरत बना छड़िए, रब ने एक पूरी कुरान दी सूरत बना छड़िए जिदा नाम है नमल। कीड़ी ने रहनुमाई की थी फरमाया वहुम ला यशऊरून। एक गल याद रखिया जे, न सुलेमान नू पता लगना ही न लश्करां नू पता लगना ही। कीड़ी कहंदी है वक़्त दा पैगंबर सुलेमान नहीं पता चलना, असी तबाहो बर्बाद हो जाना पैरां दे थल्ले। लश्कर नाल ने नहीं उन्हां नू पता लगना, जल्दी जल्दी खुटां दे अंदर वड़ जाओ, रुटां दे अंदर वड़ जाओ। मैं कुर्बान जावां, सुलेमान अलैहिस्सलाम ने इस कीड़ी दी हमदर्दी नू सुनिया है ते कहंदे ने फतबस्समा ज़ाहिकम मिन कौलिहा। ओए तुसी नहीं जानदे कीड़ी की गल्लां कीतियां ने, ओए कीड़ी की आखिया है ते कीड़ी ने की हमदर्दियां कीतियां ने। सुलेमान पैगंबर नू भी नहीं पता चलना, ओदे लश्कर नू भी नहीं पता चलना। पता की चलिया वक़्त दा पैगंबर गैब दा इलम नहीं जानदा, ओनू मनन वाले गैब दा इलम नहीं जानदे, ओदे ताबे होण वाले गैब दा इलम नहीं जानदे। हालांकि फौज अंदर परिंदे भी ने, फौज अंदर जनाब जन भी ने, इंसान भी ने, ते इन्हां दा सब तो वड्डा बादशाह हज़रत सुलेमान ने नहीं जानदे, नहीं जानदे। जेड़ी कहंदी है चंगी गल है कि रुडां दे अंदर वड़ जाओ, ते सैयदना सुलेमान अलैहिस्सलाम कहंदे ने फतबस्सम ज़ाहिकम मिन कौलिहा क़ाल रब्बी औज़िनी अन अशकुरा निअमतक अल्लती अनअमत अलैया व अला वालिदैया व अन अअमल सालिहन तरज़ाहु व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। देखे जे सैयदना सुलेमान अलैहिस्सलाम ने कीड़ी दी आवाज नु सुनिया ते मुस्कुरा के की कहंदे ने अल्लाह मेरा कोई कमाल नहीं, सुलेमान दा कोई कमाल नहीं कि मैं कीड़ियां दी आवाज़ां नु सुनना। अल्लाह मेरा कोई कमाल नहीं, अल्लाह सारे कमालात तेरे ने। अल्लाह सुलेमान कुछ भी नहीं, सुलेमान दी ताकत कुछ भी नहीं। सैयदना सुलेमान अलैहिस्सलाम कहंदे ने औज़िनी अन अशकुरा निअमतक अल्लती अनअमत अलैया व अला वालिदैया व अन अअमल सालिहन तरज़ाहु। अल्लाह मैं तेरा शुक्र अदा करना जेड़ी सुलेमान अलैहिस्सलाम दे उत्ते नेमत अता कीती है। अल्लाह जेड़ी मैनू बादशाहत अता कीती है। अल्लाह जानवरां दी आवाज़ां मैं सुन लेना, मैं तेरा शुक्र अदा करना। सुलेमान अलैहिस्सलाम दी ऐसी ताकत नहीं। अल्लाह मैं तेरा शुक्र अदा करना जेड़ियां नेमतां तू मेरे वालिदैन उत्ते कीतियां ने। व अन अअमल सालिहन तरज़ाहु। अल्लाह काम इंज दे करवावी जिदे अंदर अल्लाह तू राजी हो जावे, अल्लाह तेरी नाराजगी दा सबब ना बने। और दुनिया उत्ते बंदा कोई काम कर जाए, बंदा कहंदा मैं इंज कर छड्डीए, मैं इंज कर छड्डीए, मैं करदा है। आ सुलेमान पैगंबर कितने बड़े बादशाह ने कहंदे ने अल्लाह मैं कुछ भी नहीं, अल्लाह मैं कुछ भी नहीं, सब कुछ तेरी रज़ा है। अल्लाह सब कुछ तेरी रज़ा है। आज सैयदना सुलेमान अलैहिस्सलाम पे सफर करते ने, अल्लाह पाक ने तीन फौजां ता कीतियां ने ते तीन ही लेके जा रहे ने। नमल बस्ती भी क्रॉस कर लईए। मैं कुर्बान जावां ए नमल जेड़ी कीड़ी है बड़े कमालात ने। एक दिन अल्लाह दे के अपना चेहरा चुक के की कहंदी है अल्लाहुम्मा खल्कुम मिन खल्किका। अल्लाह बड़ियां बड़ियां मखलूका बनाईयां ने, अल्लाह बड़े बड़े लोग बनाए ने, अल्लाह मखलूका बड़ियां हजारां दे हिसाब ना बना छड़ियां ने। अल्लाह मैं तेरी निकी जी मखलूका अज पानी चाहिए, रब्बा बारिश बरसा दे और रब्बा बारिश बरसा दे।
کیڑی پیغام دیندی ہے مشرکا گیرہ کے چکن ماریا نہیں چکی دا بارشاں بھی دے تے رب دیندا ہے تے اولاداں بھی دے تے رب دیندا ہے رب نے سورت نمل بنا چھڈیے کیڑی دے عقیدے نو بیان کر چھڈیا ہے اور ایویں قرآن پاک اندر تذکرے نہیں ہوندے اے کیڑی ویکھن دے اندر بڑی چھوٹی ہے ایدا ساڈے ہاں کوئی مقام نہیں لیکن رب نو مننے تے رب قرآن بنا چھڑ جائے رب نو مننے تے رب قرآن بنا چھڑ جائے آئیے سیدنا سلیمان علیہ السلام نے نمل بستی کراس کی تھی اگے گہنے اگے دو قول نے محدثین دے دو قول نے ایک قول ہے وے کہ آپ نے آکھیا پڑھاؤ کر لو تھے رک جاؤ رک کے نماز پڑھنی ہے کی کرنا ہے نماز پڑھنی ہے اللہ پاک نے ہر پیغمبر تے نماز رکھی ہے ہر پیغمبر نے اپنے طریقہ کار دے مطابق اللہ دے ہاں نماز پڑھی ہے ہن پڑھاؤ کر لے تین لشکر رک گئے نے بریکاں لگ گئیاں نے تے جناب سیدنا سلیمان علیہ السلام کہندے نے وَتَفَقَّدَ الطَّيْرَ وَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ سلیمان پیغمبر کہنے لگے بلاؤ ہدہد کتھے وے ذرا چکر لگا کے آوے پانی کتھوں لبے گا چکر لگائے وضو کرنے تھے لاگے تاگے پانی جسے کتھے وے جناب سیدنا سلیمان علیہ السلام نے بلایا ہدہد نو دوسرا قول ہے کہ ویسے پڑھاؤ کیتا تے حاضری لگائی ہے سیدنا سلیمان علیہ السلام نے وہ جانور گھور بھی پڑے نے پر ہدہد دا تذکرہ کیوں کیتا ہی پرندے گھور بھی پڑے نے فوج دے اندر پر ہدہد دا تذکرہ کیوں آیا ہے محدثین لکھ دینے سلیمان علیہ السلام دا خاص پیار سی ہدہد دے نال جنہاں خاص پیار ہوئے کبھی بھول دے نہیں جنہاں خاص پیار ہوئے بندے دی ضرورت دا حصہ بن دے نے جنہاں خاص پیار ہوئے بندہ کھا تو دور ویکھنا نہیں چاہتا جنہاں محبت دلی ہوئے بندہ کہندا ہے میرے قریب قریب ہوئے ادھر محدثین نے لکھیا ہے خود اپنی مرضی دے نال ایک نالی باغ ہے اس باغ دے اندر جاندا ہے تے اس باغ دے درختاں دی جناب چہچہا دے اندر اے موج مستیاں کردا ہے اینو ایک ہور ہد مل گیا ہے دعا سلام ہوئی ہاں بھئی تو کتھوں آیا ہے فرمایا میں سلیمان علیہ السلام دے لشکر نال آیا ہے اوے تو کتھوں آیا ہے گلاں باتاں پیاں ہون لگی ہیں انہیں کیا ایتھے نال ایک ریاست ہے اس ریاست دے اندروں میں آیا ہے میری جڑی ریاست ہے اس ریاست دا جڑا بادشاہ ہے او دا نام ملکہ ہے او ملکہ ایک عورت ہے ملکہ بلقیس او دا نام ہے تے جناب سارے او دے تابع ہو کے چل دینے اے ہدہد کہندا تیرے بادشاہ دا نام سلیمان پیغمبر ہے لیکن میری ملکہ دا نام ملکہ بلقیس ہے او دا تخت بڑا سونا ہے تے جناب او دی بادشاہت بڑی اعلی ہے تے لیکن ایک کم سن لے اے ملکہ تے اے دے منن والے سورج نو سجدہ کر دینے تے جناب ہدہد کہنے لگا ہے سورج نو سجدہ تے اس رب نو ہونا چاہیے جن نے پیدا کیتا ہے کہندا چل مینوں وکھا اے ہدہد لے کے چلا گیا اس ریاست دے اندر جتھے ملکہ بلقیس دی حکومت چل دی ہے تے گیا تے ملکہ بلقیس پہ تخت تے بیٹھی ہے اے دے تخت دے تخت دے اوپر محدثین لکھ دے نے ایک وقت دے اندر 50,000 بندہ بیٹھ جاندا سی 50,000 بندہ ہے 50,000 بندہ جناب تخت تے بیٹھا ہے تے ملکہ تخت تے بیٹھی ہے اپنے جناب قوانین تے قانون سنا رہی ہے ہدہد نے ویکھیا تے ویکھ کے جناب اتھوں واپسی دا سفر بن لیا ہے اجر سلیمان پیغمبر کہندے نے دسو ہدہد کتھے وے پتہ لگا ہدہد گئے وے تے سلیمان پیغمبر نے 3 ہتھاں لگا چھڈی
چھڑیاں. او بیا سنیا جے ذرا سلیمان پیغمبر نے فرمایا لو عذبنہ عذابا شدیدا او لعذبہنہ او لیاتینی بسلطان مبین. سلیمان نے کہا ایک گل لے کہ میں عذاب بڑا سخت دیاں گا ہے. دوسری گل لے او لعذبہنہ آئے میں نو ذبح کر کے رکھ دیاں گا. کیوں انہیں سخت جملے بولے نے, کیوں اتنی سختی کی تھیے؟ اس واسطے کی تھیے احد نال پیار بڑا ہے, احد نال محبت بڑی ہے. پیارے جدو اوکھے ٹائم تے غائب ہو جان بندہ کہندا ہے دنیا دی کوئی گل نہیں, ہمسایاں دی کوئی گل نہیں, محلے والے دی کوئی گل نہیں, اوکھا ٹائم ہویا تے پیچھے ہٹ کے کوئی گل نہیں. یار میرا بھرا نو پیچھے نہیں سی ہٹنا چاہیے, میری بہن نو پیچھے نہیں سی ہٹنا چاہیے, میرے رشتہ داراں نو میں تو دور نہیں سی ہونا چاہیے. تے سلیمان پیغمبر کہندے نے سارے غائب ہو جاندے کوئی گل نہیں, پر ہد نو غائب نہیں سی ہونا چاہیے. فرمایا تین گلاں نے, یا تے عذاب چنگا دیاں گا اینو پتہ لگے گا غائب کنج ہوئی جائے ہے, اولاد بخنہ یا لمما پا کے چھری پھیراں گا تے ذبح کر دیاں گا. اگے سلیمان علیہ السلام نے فرمایا اولا یاتینی بسلطان مبین, تے یا دلیل چنگی لے کے آوے, دلیل چنگی گل چنگی لے کے آوے. میں غائب کیوں ہویا؟ اگر وہ دی دلیل چنگی ہوئے گی انہوں معافی بھی مل جائے گی. آئیے جناب اجرو خود پیار رب دا قرآن پڑھ جائے. میں قربان جاواں ہے پرندہ ہے پر رب نے قرآن بنا چھڑی آئے. خود دی عظمت تے شان کیسی ہے, وہ سونے مشرکہ رب نو چھڑ کے در تے ٹکرا مارن والے تیرے نال تے خود بڑا چنگائی جیدہ رب نے قرآن پاک بنا چھڑے ہے. فرمایا وَمَقَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَخَذْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ. اللہ يسجدوا لله الذي يخرج الخفا في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون. خود آمدائے دھیان کے اپنے لشکر مل دائے ہیں. لشکر والے کنجنے گل سن لے, آج سخت حاضری لگ چکی ہے, دسیا کیوں نہیں غائب ہو گیا ہے. آج بڑیاں سخت حاضریاں لگیاں نے, تیرے بارے 3 اعلان ہو گئے نے, یا عذاب سخت ملے گا تینوں سلیمان پیغمبر چھتر مارن گے, او لعذبہنہ یا آج تینوں چھری پھر جائے گی, او لیاتینی بسلطان مبین. یا پھر گل چنگی لے کے جاویں, دلیل چنگی لے کے جاویں. خود کہندا گل سن لو گھبران دی لوڑ نہیں, دلیل میں بڑی چنگی لے آیا, گل میں بڑی ٹاپ دی لے آیا. سلیمان پیغمبر بھی نہیں جان دے اج گلاں ہو جان گیاں. اے خودوں دے آئے تے بڑے ادب دے نال سلیمان دی عدالت دے اندر پیش ہویا ہے. انجب زمین تے پیر رکھ کے پر وچھائے نے تے وچھا کے کہندا ہے فَمَقَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَخَذْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ. اے سلیمان پیغمبر مینوں مارن تو پہلا, مینوں سزا دین تو پہلا, مینوں ذبح کرن تو پہلا میریاں گلاں سن لیں, نا مینوں سزا نہ دیویں. تے سلیمان پیغمبر کہنے لگے ہاں دس کی کہنا چاہنا ہے. فرمایا وَمَقَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَخَذْتُ بِمَا لَمْ تُحِطْ
به وجئتك من سبأ بنبأ يقين. رب نے تانوں پیغمبر بنایا ہے تے بادشاہ بھی بنایا ہے جنہاں دیاں بولیاں بھی جان دیو تے ساڈیاں بولیاں بھی جان دیو. تے رب نے انساناں نوں بھی تواڈی انساناں دی بھی فوج عطا کر چھڈی ہے. پر جڑی خبر میرے کول ہے سلیمان تیرے کول نہیں. جڑی خبر میرے کول ہے پیغمبر بھی ہے بادشاہ بھی ہے تے جانوراں دیاں بولیاں بھی جاندا ہے تے جن بھی تابے نے پر تو نہیں جاندا. جڑی خبر میں لے کے آیا ہے تے جناب ہدہد اپنی خبر دا آغاز کردا ہے کہندا انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم. اے سلیمان ایتھے ایک قریب ایک ریاست ہے جتھے میں گیا ہوں اس ریاست دی بادشاہ عورت ہے جدا نام ہے ملکہ بلقیس ہے. تے اے سلیمان ولہا عرش عظیم میں او دا عرش ویکھ کے آیا ہے بڑا ہی وڈا عرش ہے بڑا ہی وڈا عرش ہے. تے ایک گل یاد رکھی سلیمان میری جنی زندگی گزر گئی ہے انج دا میں عرش نہیں ویکھیا انج دا میں تخت نہیں ویکھیا. تے جناب سیدنا سلیمان علیہ السلام نال گلاں کردا ہے کہندا وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ. اے سلیمان پیغمبر مینوں نہ تے بڑا ہی افسوس ہویا ہے مینوں نہ تے بڑا ہی دکھ ہویا ہے. اے سلیمان رب نو چھڈ کے سورج نو پہ سجدہ کردے نے. اے سلیمان مینوں اس گل دا بڑا دکھ ہویا ہے انہاں دا دماغ کم نہیں کردا. اج دے مشرک دا بھی دماغ کم نہیں کردا ہوئے تے رب نو چھڈ کے در در اٹھے نہ جائے. اج دا دماغ کم کردا ہوئے رب دا در چھڈ کے غیراں دے در اٹھے نہ جائے. تے جناب انج گلاں سنا رہے ہیں تے سلیمان پیغمبر کہندے نے ہدہد دس سجدہ کنوں ہونا چاہیے. تے ہدہد کہندا ہے اللہ یسجدوا للہ. اے سلیمان پیغمبر میرا کیتا ہے وے کہ سجدہ رب نو ہونا چاہیے. سجدہ کنوں ہونا چاہیے رب نو ہونا چاہیے. پر سورت نمبر جا کے کھول کے دیکھ ہدہد کہ اللہ یسجدوا للہ. اے سلیمان پیغمبر سجدہ رب نو ہونا چاہیے جس رب نے پیدا کیتا جس رب نے عقل دتی ہے جس رب نے جوان کیتا ہے جس رب نے سارے چنگے مارے نفع نقصان دا مارے کے اولاداں دین والا اوے ہے بیٹے دین والا اوے ہے بیٹیاں دین والا اوے ہے حاجت روا اوے ہے مشکل کشا اوے ہے غوث اعظم اوے ہے دستگیر اوجے ہے علا کل شیء قدیر اوجے ہے کل فیکون دا مالک اوجے مشرق دا بھی رب ہے مغرب دا بھی رب ہے جنوب دا بھی رب ہے شمال دا بھی رب ہے ایک کائنات دا نظام چلان والا کلا رب ہے. تے اس رب نو سجدہ ہونا چاہیے. تے سیدنا سلیمان علیہ السلام نے اتنی گلاں سنیاں ہیں تے سن کے نہیں آکھیا بڑیاں چنگیاں گلاں کیتیاں نے کہن لگا نا ہدہد جان نہیں چھٹنی جان کیویں چھٹے گی. قال سننظر اصدقت ام کنت من الکاذبین. مینوں کی پتہ ہے تو بچن واسطے میں جھوٹ بول چھڈیا ہوئے. پیغمبر نہیں جاندا سلیمان نہیں جاندے ہدہد دی گفتگو نو حقیقت دے کے جھوٹے مولوی پیاس بھی کر چکے آکھے فلاں بھی غیب دا علم جاندا ہے فلاں بھی غیب دا علم جاندا ہے. آ دیکھ سلیمان پیغمبر کہندے نے قال سننظر اصدقت ام کنت من الکاذبین. کیویں پتہ لگے گا تو گلاں سچیاں کرنا ہے کیویں مینوں یقین ہوئے گا تو گلاں بڑیاں چنگیاں کرنا ہے. تے ہدہد نو جناب سیدنا سلیمان علیہ السلام کہنے لگے ذهب بکتابی
فَأَلْقِي إِلَيْهِمْ ثُمَّ تَوَلَّ عَنْهُمْ فَانظُرْ مَاذَا تَرْجِعُونَ۔ تے سلیمان پیغمبر نے کیا میں خط لکھ کے دینا، لے جا خط، جا کے خط دے کے ہنائی۔ فرمایا لکھو خط۔ آج دیکھے جی سلیمان پیغمبر نے خط لکھیا ہے، کوئی لمبی چوڑی گفتگو نہیں کی تھی۔ فرمایا انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی علیہ واتونی مسلمین۔ تین گلاں کی دیا سلیمان پیغمبر نے خط دے اندر۔ سب تو پہلا آغاز کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ ایک خط دا حق ہے کہ رب دے نام تو شروع کیتا جائے۔ دوسرے نمبر تے لکھیا انہو من سلیمان، ایک خط سلیمان علیہ السلام دی طرفوں۔ تیسری گل کی دی اپنا مدعا بیان کیتا ہے، لمبیاں چوڑیاں کوئی گلاں نہیں کی دیا۔ فرمایا اللہ تعالو علیہ واتونی مسلمین، ملکہ بلقیس میرے اندے چڑھائی نہیں کرنی، میرے نال جنگ نہیں کرنی، تے بندے دی پتر بن کے تے مسلمان ہو کے میرے کو آ جائے۔ خط لے گیا خود ہن پہلوں تے خود انہوں لے کے گیا سی اگے، ہن کلے ہی پہنچے دربار دے اندر تے تخت خالی پیا ہے، نہ کوئی بندہ تے نہ بندے جی اتھے شے، نہ ملکہ بلقیس نظر آئے۔ ویکھن لگا ہن میں کی کراں، نال ویکھیا بہت بڑا محل ہے، اینی چکر لاندیاں جناب محل دے اندر ایک سراخ نظر آیا ہے، خود اس سراخ دے اندر داخل ہویا ہے۔ اگے ویکھیا ملکہ بلقیس رام پئی کر دیے، دروازے بند نے تے پہرے دار کھلوتے نے، تے جناب خود نے جا کے انج خط اوپروں جا کے سٹے آئے۔ جناب رب دا قرآن ہے، فرمایا اذهب بکتابی فالقی الیہم۔ جناب ملکہ بلقیس نے جدو اٹھی خط ویکھیا تے کھولیا، کہن لگی اندروں بھی تالے وجے نے تے باہروں بھی تالے وجے نے، ہر پاسے سیکیورٹی بڑی ٹائٹ ہے، پر ایک خط میرے تک کھنچ آیا ہے۔ خط کھولن تو پہلا جان گئی کہ بادشاہ جڑا سلیمان ایک کام مودے نے خط میرے تک پہنچایا ہے، پتہ نہیں کٹی کٹی بادشاہت ہوئے گی۔ اٹھی دروازے کھولے ہیں، فوراً اپنے تخت تے پہنچیے تے اپنے تخت تے پہنچ کے اپنی رایا نو بلایا، وزیر مشیر آ گئے، قوم بھی آ گئی ہے تے کہنے لگی گل سن لو میری، ایک بڑا ہی اچھا مینوں خط آیا ہے، ایک بڑا ہی چنگا مینوں خط ملیا ہے، الیہ کتاب کریم، بڑا چنگا خط ہے، جڑا خطاں دا خیا کرے میرا رب سبحانہ تے حیا کر دے۔ پیغمبر نے خط بھیجے بادشاہاں نوں، اوے ایمان لے آؤ، تے بادشاہ نے خط پڑھ کے رکھ لے۔ ایک بے ایمان بادشاہ نے خط پھاڑیا، پیغمبر آ گیا رب تباہ کو برباد کر دے، او دے پتر نہیں انہوں قتل کر چھڑیا، بادشاہت جاندی رہی ہے۔ تے جناب ملکہ بلقیس کہندی انی القی الیہ کتاب کریم، میرے واللہ ڈالیا گیا ایک بڑا اچھا خط، دتا نہیں گیا، پھڑایا نہیں گیا، میرے واللہ ایک خط آیا ہے، انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی علیہ واتونی مسلمین۔ ایک خط پہنچ گیا ہے۔ جناب ملکہ بلقیس کہندی گل سنو کرنا کی ہے؟ وزیر مشیر کہنے لگے حکم کر۔ ملکہ بلقیس دس کرنا کی ہے؟ آکھیں گی تے مر جاواں گے، آکھیں گی تے لڑ جاواں گے، پارا پارا ہو جاواں گے، اسی تیرے تابع جو کہیں گے اسے کرنے واسطے تیار ہیں۔ ملکہ بلقیس جناب بڑی اچھی عورت ہے، رب نے دے جملیاں نو قرآن پاک بنایا ہے، ایویں نہیں بنایا ہے۔ اور رب نے قرآن کیوں بنایا ہے؟ ملکہ بلقیس جملے بڑے چنگے بولے نے، کہندی قالت ان
ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا اعزت اهلها اذلة وكذلك يفعلون۔ کہنے لگی وزیرو مشیرو تے میری رایا گل سن لو، جدو بادشاہ تے بادشاہ لڑ دینے انہاں دا کچھ بھی نہیں جاندا، اور بادشاہ دا کچھ بھی نہیں جاندا۔ بادشاہ ایک دوسرے نو اکھاں کڈن لے ہوندے نے، تھلے والی دنیا مر جاندی ہے، بادشاہ عزت لبن لے ہوندے نے، ذلتن تھلے والے ذلیل ہو جاندے نے۔ تے کہن لگی نا نا جنگ نہیں کرنی۔ ملکہ بلقیس نے پیغام دیتا ہے بادشاہاں نو، جڑے چنگے بادشاہ نے، جڑے اصلے دے بادشاہ نے، جڑے نسلے بادشاہ نے، کدی بھی اپنے ہتھاں نو جنگ اندر نہیں ڈال دے، سمجھوتا کر دینے۔ جناب نا جنگ نہیں لڑنی، سانو عزت مل جائے گی، تھلے والے ذلیل ہو جان گے، نا ایک کام نہیں کرنا ہے۔ تے جناب ملکہ بلقیس کہندی ایک کام کرنی ہے، آؤ 600 بندہ تیار کیتا، 600 بندہ، ہر بندے دے ہاتھ دے اندر دو سونے دیاں اٹاں پھڑا چھڑیاں نے، لے چلو سونے دیاں اٹاں، تے جا کے تحفہ دیو سلیمان پیغمبر نو، دیکھنے پھر کی بنے گا۔ ادھروں تحفے چل پینے تے ادھروں خود بھی چل پے۔ کہنے لگا سلیمان پیغمبر جی گل سن لو، 600 بندہ سونے دیاں اٹاں دو ہاتھ اندر لے کے تواڈے والا تحفہ لے کے آ رہے نے، ہن اپنی تیاری پھڑ لو، تساں کی کرنا ہے؟ سلیمان پیغمبر کہنے لگے جنوں گل سنو ادھر آؤ، 600 بندہ دو اٹاں لے آوے، کنیاں اٹاں بن دیاں نے؟ 1200 اٹ بن دی ہے۔ فرمایا جنوں گل لے جڑے رستے تو آ رہے نے سارا رستہ ہی سونے دا بنا چھڈو، سارا ہی رستہ سونے دا بنا دیو، سڑک ہی سونے دی بنا دیو۔ جناب ایک لمبی سڑک سونے دی بنا چھڑی، تے جدوں جناب بندے آئے سونے والی سڑک تے چڑھے، انہاں اٹاں سٹ چھڑیاں، انہاں کیا اٹاں دی انہوں کی لوڑے، جنہوں سڑک ہی سونے دی پھر چاندی ہے، پتہ نہیں کنڈا کمڈا بادشاہ ہوئے گا ہے۔ اٹاں سٹ دیتیاں تے دربار اندر آ گئے، دربار اندر آ کے کہنے لگے ہیں اے بادشاہ وا تو پھیلے آنتے سن تے پارا سڑک وے کے سٹ چھڑے نے، تو ڈاڈا بادشاہ ہے۔ تے جناب خود کہنے لگا گل لے وے کہ خود نو سلیمان پیغمبر کہنے لگے والا عرش عظیم، تو آکھیا سی دا عرش بڑا وڈا ہے، دا کوئی حل نہ کڈیے، ایدا کوئی توڑ نہ کریے۔ 600 بندے نو واپس بھیجیا کہ جاؤ اپنی ملکہ نو لے کے میرے دربار دے اندر آ جاؤ۔ 600 بندہ واپس گیا تے ملکہ نو تیار کیتا ہے، تے خود نو کہن لگے والا عرش عظیم، خود جدوں تو چل پڑے ملکہ تے دسی مینوں اے دے وڈے تخت دا اے دے عرش دا حل کڈیے۔ خود کہن لگا ٹھیک ہے۔ ادھروں ملکہ بلقیس اپنی فوج لے کے چلی ہے تے خود دوڑے آئے، کہن لگا سلیمان پیغمبر کی تیاری کر لو، آ رہی ہے ملکہ، آ رہی ہے بادشاہ دی جناب ٹھیکیدار۔ تے سلیمان پیغمبر نے کیا قال عفریت من الجن، سلیمان پیغمبر کہن لگا کیڑا بندہ ہے جڑا میرے لشکر اندر کھڑا ہوئے گا، تے کھڑا ہو کے مینوں دسے کہ ملکہ بلقیس دا تخت چک کے لے ہونا ہے تے رب دا قرآن ہے۔ قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک وانی علیہ قوی امین۔ عفریت جن کھڑا ہویا کہنے لگا سلیمان پیغمبر میں چک کے لیاواں گا تخت، تے گل سن لے میری، وانی لقوی امین، ایک ذرہ بھی ایک نگ بھی سجے کھپے نہیں کراں گا، میں پوری ایمانداری نہ لے کے آواں گا۔ سلیمان پیغمبر کہندے کہ دیر کنی لاویں گا؟ فرمایا جنی دیر تہاڈی مجلس بیٹھی ہے اے مکن تو پہلا میں تخت چک لے آواں گا۔ سلیمان پیغمبر کہنے لگے نا اے بڑی دیر لگ جانی ہے۔ فرمایا بیٹھ جا عفریت جن تیرے بس دا روگ نہیں۔ فرمایا ہن کیڑا کھڑا ہوئے گا؟ قال الذی
عندہ علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک. ایک بندہ کھڑا ہویا, بندہ رب نے کہا وقال الذی عندہ علم من الکتاب, جدے کولو علم کتاب دا, جدے کولو علم زبور دا, جدے کولو علم تورات دا, جدے کولو علم انجیل دا, جدے کولو علم رب دے قرآن دا بندہ کھڑا ہویا ہے. کہنے لگا میں لے کے آواں گا. اے سلیمان پیغمبر جی فرمایا دیر کنی لائے گا؟ انج سلیمان پیغمبر انج آئے گا. تسی آنکھ بند کر کے کھول کے ویکھیا جے میں تخت ایتھے لے کے پہنچیا ہواں گا. سلیمان پیغمبر کہنے لگے ٹھیک ہے. بند کرن لگا میں آنکھ, جناب سلیمان پیغمبر نے اکھاں بند کیتیاں, انج بند کیتیاں تے انج کھولیاں تے تخت سامنے, تخت آ گیا بھئی سامنے. فرمایا والا عرش عظیم خود آہی تخت ہے. فرمایا ہاں ہاں یہی تخت ہے, ایک بڑا پیارا لگدا سی. فرمایا دے نگ چینج کر دیو, جتھے چاندی دے لگے نے سونے دے لگا دیو, جتھے پلاسٹر دے لگے نے سونے دے ہیرے لگا دیو, سارا چینج کر دیو. ملکہ بلقیس پہنچیے, اللہ تعالی علیہ واتونی مسلمین. ملکہ بلقیس آئی تے کہ تخت پہ عرش پہنچیا ہوئے تے ملکہ بلقیس لے کے کہنی لگتا اوہی ہے, لگتا اوہی ہے, لگتا تخت اوہی ہے. تے جناب نالالی فوج تے وزیر مشیر کہنے لگے ملکہ بلقیس تلخت اوہی ہے. تے کہنیاں نے واسلمت مع سلیمان للہ رب العالمین. کلمہ پڑھیا سلمان پیغمبر دا تے مسلمان ہو گئیاں. سلیمان پیغمبر کہنے لگے گل سن لا ملکہ بلقیس, دنیا اتے رب نو چھڈ کے سجدہ نہیں ہوئے گا, دنیا اتے کسی اور چیز نو سجدہ نہیں ہوئے گا. وقت حاکم دی ذمہ داری ہے کہ جناب اپنے ملک دے اندر شرک نو ختم کر دے, اپنے ملک دے اندر بدعات نو ختم کر دے. ہن ملکہ بلقیس گل سن لے, ہن کلمہ پڑھ لیا ہے, اج تو بعد سجدہ ہوئے گا تے کلے رب نو ہوئے گا. آج تو بعد سجدہ ہوئے گا تے کلے رب نو ہوئے گا. وَأَسْلَمْتُ عَلَيَّ سُلَيْمَانَ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. رب نے اس ملکہ بلقیس تے کلام نو, ایدی گفتگو نو رب نے قرآن بنایا ہے. کلمہ پڑھیا, سلیمان پیغمبر دی تابعدار ہو گئی. کہنے لگی آج تو بعد سجدہ ہوئے گا تے ایک عرشاں والے رب نو ہوئے گا. میری دعا ہے کہ اللہ پاک سانوں بھی شرک دے تو جناب محفوظ کر کے ایک رب نو حقیقی معنی دے اندر منن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمد